ناظرین، روس تے یوکرین دی جنگ، ایہہ اک ایسی لڑائی جیہنے نہ صرف ایہناں دو ملکاں نوں بلکہ دنیا بھر دے جیہڑے درجنوں ممالک نیں نا، اوہناں دے عام انساناں نوں وی اپنی لپیٹ چ لے لیا۔ اک بھارتی نوجوان دی اے جو اپنے خواب پورے کرن واسطے روس گیا سی اور ہن یوکرین دی قید وچ۔ جناب والا، یوکرین دی فوج نے اک ویڈیو جاری کیتی اے۔ اس ویڈیو دے وچ اک نوجوان جیہڑا بھارتی قیدی اے، اوہدا ناں ساحل محمد حسین دسیا گیا۔ کافی تھکیا ہویا، خوفزدہ تے بکھریا ہویا نظر آیا۔ صرف ایہہ 22 سال دا نوجوان کہندا اے کہ اوہ تعلیم دی غرض نال روس گیا سی، لیکن قسمت نے اوہدے نال کجھ ہور ہی بھانا ورت دتا۔ اوتھے اوہدے اتے منشیات دا مقدمہ چلایا گیا اور 7 سال دی سزا وی سنا دتی گئی۔ فیر اک دن روسی حکام نے اوہنوں ایہہ پیشکش کیتی کہ اگر اوہ جنگ وچ شامل ہو جائے تے اوہدی سزا معاف کر دتی جائے۔ ویڈیو وچ اوہ کہندا اے کہ میں لڑنا نہیں چاہندا، میں تاں صرف مدد چاہنا واں۔ میں روس واپس نہیں جانا چاہندا، اوتھے سچ نہیں ہیگا۔ بہتر اے کہ میں ایتھے جیل کٹ لواں، یعنی یوکرین دے وچ۔ ایہہ جملے کسے عام قیدی دے نہیں لگدے، بلکہ ایہہ اک ٹٹے ہوئے انسان دے جملے لگدے کہ مینوں جیل برداشت اے، میں واپس روس نہیں جانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج وی سدھا ولاگ ہی شروع کردے ہاں۔ ناظرین، روس تے یوکرین دی جنگ، ایہہ اک ایسی لڑائی جیہنے نہ صرف ایہناں دو ملکاں نوں بلکہ دنیا بھر دے جیہڑے درجنوں ممالک نیں نا، اوہناں دے عام انساناں نوں وی اپنی لپیٹ چ لے لیا۔ لیکن اج دی کہانی کجھ ہور ہی اے۔ ایہہ کسے روسی یا یوکرینی سپاہی دی نہیں ہیگی، بلکہ اک بھارتی نوجوان دی اے جو اپنے خواب پورے کرن واسطے روس گیا سی اور ہن یوکرین دی قید وچ اے۔ ہن سوچو اوہ کداں؟ دسدے ہاں۔ جناب والا، یوکرین دی فوج نے اک ویڈیو جاری کیتی اے۔ اس ویڈیو دے وچ اک نوجوان جیہڑا بھارتی قیدی اے، اوہدا ناں ساحل محمد حسین دسیا گیا۔ کافی تھکیا ہویا، خوفزدہ تے بکھریا ہویا نظر آیا۔ حسین گجرات دے کسے ضلع دا رہائشی اے اور صرف 22 سال دا اے۔ اوہ تعلیم دی غرض نال روس گیا۔ صرف ایہہ 22 سال دا نوجوان کہندا اے کہ اوہ تعلیم دی غرض نال روس گیا سی، لیکن قسمت نے اوہدے نال کجھ ہور ہی بھانا ورت دتا۔ اوتھے اوہدے اتے منشیات دا مقدمہ چلایا گیا اور 7 سال دی سزا وی سنا دتی گئی۔ فیر اک دن روسی حکام نے اوہنوں ایہہ پیشکش کیتی کہ اگر اوہ جنگ وچ شامل ہو جائے تے اوہدی سزا معاف کر دتی جائے گی۔ سوچو کہ اک بندہ جیل دیاں سلاخاں دے پچھے، اک بند نوجوان جیہنوں اپنی زندگی واپس پاؤن دا لالچ دتا گیا، اوہنے کی کرنا سی؟ ظاہری گل اے، اوہنے ہاں ہی کرنی سی۔ ناظرین، صرف 16 دن دی تربیت توں بعد اوہنوں میدان جنگ وچ بھیج دتا جاندا اے کہ اوہ وی اک یوکرین دے محاذ دے اتے۔ اک ایسے انسان دی کہانی اے جیہنے شاید خود وی نہیں اوہنوں علم سی اس چیز دا کہ اوہ کیہدے واسطے لڑدا پیا اے، کیوں لڑدا پیا اے، کاہدے واسطے ایہہ سارا کجھ کردا پیا اے۔ بہرحال، کجھ دناں توں بعد اوہنے اپنے کمانڈر نال جھگڑا کیتا تے بندوق جیہڑی اے نا، اوہ زمین تے رکھ دتی تے جناب یوکرینی فوج دے اگے ہتھیار پا دتے۔ ویڈیو وچ اوہ کہندا اے کہ میں لڑنا نہیں چاہندا، میں تاں صرف مدد چاہنا واں۔ میں روس واپس نہیں جانا چاہندا، اوتھے سچ نہیں ہیگا، کجھ وی نہیں۔ بہتر اے کہ میں ایتھے جیل کٹ لواں، یعنی یوکرین دے وچ۔ ایہہ جملے کسے عام قیدی دے نہیں لگدے، بلکہ ایہہ اک ٹٹے ہوئے انسان دے جملے لگدے کہ مینوں جیل برداشت اے، میں واپس روس نہیں جانا۔ ایہہ معاملہ فیر سمجھ لو کہ دو طاقتاں دی لڑائی دا وی نہیں ہیگا۔ ہن جناب، سوال جیہڑا نا اوتھے ایہہ وی اے کہ اک بھارتی جیہڑا شہری اے، اوہ روس دی جیہڑا نا اوہ فوج وچ کداں پہنچیا؟ ایہہ کوئی پہلا واقعہ وی نہیں ہیگا۔ بھارت نے خود اس چیز نوں تسلیم کیتا اے کہ درجنوں بھارتی شہری جیہڑے نیں اوہ روس جاندے آ اور روس جا کے کئی فوج وچ بھرتی وی کیتے گئے آ، کجھ مارے گئے آ، کجھ لاپتہ ہو گئے۔ اوہناں وچوں کئیاں نوں ملازمت یا تعلیم دا جھانسہ دے کے جنگی محاذ دے اتے بھیج دیندے آ، کجھ دن دی تربیت توں بعد۔ جیہڑے لوک روس گئے روزگار یا تعلیم واسطے، اوہ اوہی بندے فیر میدان جنگ وچ استعمال کیتے گئے کہ جنگ لگی اے، مردے مر جان۔ ایہی ہو گیا نا فیر۔ ایہہ صرف روس دی جنگ نہیں رہی فیر۔ ایہہ سمجھ لو کہ غریب ملکاں دے وچ جیہڑے خواب دیکھن والے لوک نیں نا، جیہڑے دوجے ملکاں چ جاندے آ تعلیم دی غرض نال یا روزگار دی غرض نال، ایہہ اوہناں دے خواب نیں۔ اوہ ایہہ نہیں چاہندے کہ ساڈے ہتھ دے وچ بندوقاں ہون۔ بہرحال بندوقاں پھڑا دتیاں جاندیاں۔ بھارت نے فی الحال اس خبر دی تصدیق نہیں کیتی، مگر وزارت خارجہ نے آکھیا ہے کہ جی اوہ معاملے دی تحقیقات کرن گے۔ یعنی اوہی اک قسم دا روایتی بیان کہ ویکھاں گے، کراں گے، سوچاں گے۔ لیکن اگر یوکرین دی ویڈیو ایہہ درست ثابت ہو گئی، سچ ثابت ہو گئی، تے بھارت واسطے اک بہت وڈا سفارتی امتحان ہوئے گا۔ کی اوہ روس توں سوال کرے گا یا فیر اپنے تعلقات نوں بچاؤن واسطے اپنے ایہناں شہریاں دیاں جیہڑیاں کہانیاں نیں، اوہناں نوں چھو منتر خاموش کردا رہے گا؟ روس واسطے ایہہ اک معمولی خبر ہو سکدی ہے، مگر حسین ورگے لوکاں واسطے ایہہ پوری زندگی دا انجام ہے، جیہڑے جنگ نہیں چاہندے، لیکن اوہناں نوں جنگ دے وچ دھکیل دیندے۔ اصل المیہ ایہہ ہے کہ دنیا دے وڈے وڈے ممالک اپنی طاقت دے کھیل دے وچ چھوٹے چھوٹے ملکاں دے لوکاں نوں استعمال کردے آ۔ کوئی جیہڑا اوہ قیدیاں نوں سزا معافی دے بدلے جیہڑا نا اوہ فرنٹ لائن تے بھیج دیندا ہے، کوئی مالی لالچ دے کے مزدوراں نوں فوجی بناندا پیا ہے۔ ایہناں ساریاں چیزاں دے پچھے قربان کون ہو رہیا ہے؟ عام لوک۔ فیر اوہناں دیاں کہانیاں کسے رپورٹ دے اک پیراگراف تک ہی محدود ہوندیاں نیں، اس توں اگے کچھ وی نہیں۔ حسین دی جیہڑی آخری گل ہے نا، اوہ بڑی دل نوں دہلا دین والی ہے۔ اوہنے آکھیا کہ میں روس واپس نہیں جانا چاہندا، اوتھے سچ نہیں ہے۔ شاید ایہہ جملہ کسے جنگ دی سب توں وڈی سچائی ہے کہ ایتھے کوئی سچ نہیں ہیگا، نہ روس دا، نہ یوکرین دا، نہ ملکاں دا، جیہڑے کہ سفارتی چالاں نال انسانیت نوں بھل جاندے آ۔ ایہہ جنگ سانوں ایہہ یاد کراؤندی ہے کہ طاقت دے کھیل دے وچ سب توں پہلے انسان مردا ہے، اوہدا ناں مٹ جاندا ہے۔ لیکن حسین ورگے لوکاں دیاں کچھ ویڈیوز جیہڑیاں نیں اوہ باقی رہ جاندیاں نیں، جیہڑے دوسرے لوکاں دیاں اکھاں کھولن واسطے ہوندیاں ہے، لیکن فیر وی لوکی ایہناں ویڈیوز دے اتے وی اپنیاں اکھاں بند کر لیندے آ۔ فی الحال ایہہ ویڈیو تاں جاری ہوئی ہے، ایہدے اتے جیہڑی تحقیقات ہے اوہ دیکھنی پئے گی کہ آیا کہ اوہ درست ہے یا نہیں درست۔ لیکن میں چاہواں گی کہ اگر اوہ چیزاں درست نیں جیہڑیاں حسین ولوں کہیاں گئیاں نیں، تے اوہدے اتے کوئی سخت ایکشن جیہڑا نا اوہ لینا چاہیدا ہے۔ باقی تہاڈے نال ملاقات ہوئے گی ہن اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اک چیز ٹھہر رہ ہی گئی یار، چینل سبسکرائب کریا کرو، لائک کریا کرو، شیئر کریا کرو اور اپنے حلقہ احباب چ وی ایہنوں ڈسکس کریا کرو اور شیئر کریا کرو۔ بہرحال تہاڈے نال ملاقات ہوئے گی ہن اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔